السلام علیکم ویور، کی حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کردی ہاں ٹھیک ہی ہوسو۔ اسی اج شوٹ تے آئے آں تے اجے شوٹنگ شروع کوئی نہیں کیتی تے اساں آکھیا اپنے ویور نال کوئی گپ شپ لا لویے۔ ادھر تیرے وی کوئی واقف ہن۔ کون ہے؟ ساڈے ویور ہن۔ السلام علیکم جی۔ میں تے انہاں نال تاں گلاں کردیاں ہی رہنا تساں۔ تے ہن میں تہاڈی بہترین استاد دی عزت ہوندی پئی وکھائینا، کیونکہ استاد جیہڑے ہوندے نے۔ دسو، تہاڈی عید کیسی؟ ہاں جی، کی حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہو تسی؟ تے اے نال لیلا بدھا ہویا۔ صاحب جی، ماشاءاللہ جی، پاکستان دے نامور فنکار۔ انہاں نے ماشاءاللہ بڑا کم کیتا ہے جی پاکستان دے آلے دوالے، پاکستان چ، پاکستان دے آلے دوالے ایہو ہی کہ پنڈاں، شہر، تھاواں دے وچ۔ ہاں جی، تے اج دی لوکیشن وی انہاں نے سانوں فراہم کیتی ہے۔ تے اج اسی پریمی صاحب کول سوال ایہہ پچھاں گے انہاں تے اسی ایہہ کراں گے کہ دنیا تے آ کے کی محسوس کیتا؟ اج توں 3 مہینے پہلے تے بہوں گھابر تے تنگی آ۔ اچھا جی۔ ہن میں خوش خوش ہاں۔ اللہ دا شکر ہے، اللہ تے اللہ دے مولا دا تے تے بھائی جان نے سانوں بڑی اچھی لوکیشن فراہم کیتی ہے، ادھر تشریف لے آؤ۔ ادھر آؤ۔ ادھر آ جی سر۔ نام ہی دسیا۔ ماشاءاللہ، سوٹ تسی پایا جیویں غریباں دا غسل خانہ ہوندا ہے۔ اچھا، گل سنو، کیونکہ تسی ساڈے بھرا ہو تے اج تسی سانوں سپیشلی بلایا ہے جی ایتھے لوکیشن تے۔ کی اس جگہ دا کی نام؟ کی؟ اماؤں کی جھلار جگہ۔ اماؤں کی کہ ہماؤں کی؟ ہماؤں کی جھلار۔ اے جی، اسی ایتھے آں، ماشاءاللہ بڑی اچھی لوکیشن ہے تے اے بھائی جان۔ اچھا، جھلار دا کی مطلب؟ زمیندار ہن، جپا ہے، نوید جپا ایندا نام ہے جناب۔ اچھا، جپا صاحب۔ پریمی؟ اچھا، نوید۔ جھلار دا کی مطلب ہے، جھلار دا؟ او کانگ آئی آ نا، کانگ۔ ہور جی۔ گیٹ ٹائپ بن گیا، جھلار ٹائپ بن گئی۔ نوید جپا صاحب نے تے مڑ انہاں مین اک ہماؤں، ہماؤں دے ناں توں رکھ چھڈی ہماؤں کی جھلار۔ اچھا۔ آؤ جی، آؤ۔ اے جی، نوید جپا صاحب نے، انہاں نے سانوں اج دی لوکیشن فراہم کیتی جی، بہت شکریہ۔ تے اسی تہاڈے کول ایہہ پچھنا چاہواں گے کہ جدوں ایتھے پانی آ جاوے دریا دے وچ، کیونکہ نال ہی پیندا تہانوں، دریا کتھے وے؟ ایہہ ایتھے نال ہی۔ ہتھ نہ لا دینا دریا۔ اچھا، تے ایتھے وی آندا پانی فیر؟ بن ٹٹ جاندا؟ بن نہیں دے۔ اچھا، ایہدا منہ ویکھ کے تہانوں کی لگ رہیا ہے کہ جیویں روٹیاں لان والی؟ او تاں میرے نالوں بھیڑا ہے، مڑ اس تے کی آکھنا۔ اچھا، اچھا، اچھا۔ چلو ٹھیک ہے جی، بڑا اچھا لگا جی سر تہاڈے کول آ کے۔ تے جنے وی ساڈے آؤٹ آف کنٹری، جیہڑے باہرلے ملک وچ سانوں ویکھ رہے نیں یا پاکستان چ ویکھ رہے نیں، انہاں نوں کی کہنا چاہو گے؟ السلام دے دے۔ نہیں، ایہہ آکھنا، ایہہ جی میری دوستی ہو گئی ہفتے ڈیڑھ توں۔ میں انہاں نوں کی کہنا چاہو گے، توں اگوں کرن دا پیا۔ اچھا، بڑی مہربانی جی، بہت شکریہ۔ ساڈے نال نیں جی یاسین صاحب۔ آؤ جی۔ ایہہ وی آؤٹ آف کنٹری دے بندے۔ کی حال ہے یاسین صاحب؟ ٹھیک ٹھاک ہو تسی؟ اللہ دا شکر۔ کتھے رہندے ہو تسی؟ میں ہماؤں کی جھلار توں جگہ ہے نشارہ۔ ہاں۔ نشارے توں اگاں بیر والا۔ ہاں۔ بیر والے توں اگاں رام کو ٹھٹھہ۔ جی۔ اوندے توں اگاں آ جاندا بھوانا۔ کتنا کو اگاں لے جانا سر؟ بھائی، توں پھیری والا تے نہیں؟ پھیری والا۔ میں تہانوں سارے ثقافت تے چوک پہ دسے۔ بھائی، سارے دسدا میں، راہ توں تھڑکو نہیں۔ اچھا، تسی ایہہ مینوں دسو، کوئی گانا شانا آندا تہانوں؟ کوئی جی خاص کوئی نہیں آندا۔ یاد کدی نہیں کیتا۔ ہاں، گالیاں۔ نہیں، نہیں۔ ایتھے کھلو جا، بار بار مڑو۔ نہیں، نہیں، میں ادھر ویکھنا۔ اللہ گانا جنوں ہوندا۔ ہاں۔ اوتھوں ایتھے گھیسیاں کر کے آیا۔ سکوٹر تے آیا۔ اللہ سکوٹر تے۔ اچھا یاسین صاحب، تہانوں میں پریمی دی اک گل دساں کہ پریمی نا اک تالاب تے نا بیٹھا ہے، اخبار پڑھ رہیا تے یکدم نا وچوں ڈڈو نکلیا تے اوہنے ایہنوں پچھیا، "اج وار کی اے؟" ایہہ اگوں آہندا، "ہے چگل جیہی کوئی گل کرے، میں اخبار پڑھدا پیا، وار کی اے، چل بھج جا پراں۔" اس مڑ جی نا اچی چھال وچ مڑ ٹوڑے دے وچ ماری۔ اخبار رکھ کے پیا آکھے، "ایہدے چ خودکشی کرن والی کیہڑی گل اے؟" میرے نوں تاں خودکشی، جدوں ڈبی ماری تے نکلیا ہی نہیں۔ اج منگل ہی نہیں۔ اچھا، ایہدا چاچا جیہڑا نا کھوہ تے میڈم جی سگریٹ لا کے کھلوتا تے کھوہ دے وچ سگریٹ سٹے، لت نال بجھان گیا، اج تک واپس نہیں آیا۔ اے، اچھا۔ ہاں، اوہدی لت لمی آ، اوہ آ گیا واپس۔ اچھا، میں سمجھا اوہدی لکڑ دی لت۔ کی کہنا چاہو گے پریمی صاحب؟ بسم اللہ جی، ایہہ ساڈے ہور فنکار بڑے آ گئے نو، لیکن اج فنکار دا گیت وی نکا جیہا چلسی گیا۔ اچھا۔ یا ماہیا تے یا گیت۔ ایہہ جناب بڑے پرانے فنکار ہن، تاں زنگ لگ گیا کدی کوئی 3600 سال دا بندہ۔ اچھا۔ ہاں۔ زنگ لگ گیا۔ توڑ کیمرے تے پہنچ گیا۔ اچھا، ادھر آؤ، ادھر آؤ بھائی جان۔ ایہہ پرسوں توں گھٹ دسدا پیا، پہلے صحیح آ۔ آ جاؤ، آ جاؤ سر۔ اچھا، کی آندا تہانوں؟ کچھ آندا تہانوں؟ جیہڑے تسی نا صبر تے کرو، ملن تے دیو، باہر کالے ہوندے۔ کیمرہ ادھر لگا ہے کہ فلم پشاور نہیں چلنی۔ ادھر آؤ۔ تے کچھ آندا تہانوں؟ ہاں، بڑے سریلے نیں۔ اچھا۔ کمال کر کے، بہت بڑے سریلے نیں۔ سریلی آواز ہے سر۔ تسی جیہڑا سانوں اوتھے سنایا نا، گناہ توں پاک۔ اچھا، گناہ۔ جیہڑا اوتھے سانوں سنایا سی نا، اساں ریکارڈ کیتا تے چینل، اوہی جیہی چیز کوئی سناؤ، ایویں سمجھو کہ زندگی دی آخری سنانی ہے۔ ہاں، چل۔ تہاڈی یادگیری بن جائے گی۔ مولا تہاڈی زندگی کرے، ٹھیک۔ اچھا سر۔ تے اللہ پاک تیری وی زندگی کرے بھئی، ایدوں ولا کے ایدے آ گیا، اودوں ولا کے اوتھے آ جا کھاں۔ ہاں، کدے نہ کدے تینوں ٹکݨ آندا ہی نہیں پیا۔ اساں تاں سمجھیا بھئی ٹک جاسے ہک جگہ تے ایتھے۔ آ بندہ مینوں یاد نہیں پیا ہوندا، کمرہ نمبر یاد ہوندا پیا۔ گانا سنا چا۔ تھوڑا جیہا۔ ہاں، جیہڑے اوتھے پیا آہندا، او اگوں اوہدی گل سنو، پہلے دین دی کیویں بولی۔ گانا سنا جے، ایہہ وی آکھ چا بھئی جتنے باہر دی کنٹریاں چ لوک بیٹھے ہن، میرا انہاں واسطے سپیشل۔ جی، بہت شکریہ جی۔ پانی آ گیا۔ منجی اتے نال اساں کتا چا بہایا اے۔ اچھا، چلو۔ اے چاچا نا ٹپے بڑے پیارے آہندا ہے۔ تے اے نا کسے جگہ تے کوئی ایتھے بیٹھا۔ او کھلو کے ٹپے نوں۔ لمے پے کے ٹپے نا۔ آگے کھاؤ تے جاونا تسی بہہ تے۔ کسی کھلو کے ٹپے نہیں لگدے۔ دو چار فقرے آکھے تے بہہ۔ دو ترے فقرے۔ کئی دن مار بولے دا مار چل۔ کئی دن مار ٹپا۔ چلیں جی۔ ون، ٹو، تھری، لو جی، ٹیک کراں گے، اس توں بعد پریمی دی بے عزتی کراں گے۔ چلو جی۔ چلو سر۔ ہاں؟ باقی اج the location آیا ای، اتھے اساں شوٹ کوئی نہیں کرنا۔ تے جنہاں جنہاں محسن پنجابی ٹی وی نہیں سبسکرائب کیتا، او وی کر لون تے اچھے اچھے کمنٹس وی کرن۔ جی، چاچے دا گانا سنائینے آں، مگر اگر سیٹ تے جا کے اجے تائیں اسیں اگوں گراریاں تیل لاون والا ہے۔ پھر لا لو جی۔ پہلے دیاں لاون والا ہو گیا۔ او لا کے اس توں بعد تے باقی جی السلام علیکم میرے پیارے ویورز، کیا حال چال ہے جی؟ ٹھیک ہو جی؟ ایہہ تسی ویکھ رہے ہو جی محسن پنجابی ٹی وی، تے اینوں لائک we کرو، سبسکرائب وی کرو تے سپورٹ کیتی ہو، بڑی مہربانی جناب، بہت ہی شکریہ۔ تے تہانوں اک نواں اج گلوکار سناواں گے، اس لوکیشن تے جا رہے ہاں، اتھے تہانوں سناواں گے انشاءاللہ۔ ٹھیک ہے جی؟ ٹھیک ہے جی۔